جدوں بندے دے اوتے موت دیاں سختیاں ہوندیاں نے، موت دی شدت ہوندی ہے، موت دی حالت کیفیت ہوندی ہے، اللہ اس وقت اس بندے نو دستے نے ذالک ما کنت منہ تحید، او میرے بندے اے اوہی موت ہے، اے اوہی موت ہے ما کنت منہ تحید، جدے تو نسدا سے، جدے تو پجدا سے، جدے تو کنارہ کشی اختیار کردا سے، جدے تو کنی کتروندا سے، جدے تو بچن دی کوشش کردا سے، کسے محفل وچ بیٹھے تے موت دی گل چھڑ پئی ہے، فوراً آندے یار زندگی دی گل کر، پتہ نہیں کنے دن جینا ہے، جنے دن دینا ہے او تے خوشی نال جیویے، ہر ویلے موت ہی موت یاد ہے، ہر ویلے موت ہی موت دا ذکر ہے، چھڈ یار موت دیاں گلاں، کدی خوشی دیاں باتاں وی کر لیا کرو، کدی پیار دیاں باتاں وی کر لیا کرو، کدی مسکران والیاں گلاں وی کر لیا کرو، موت موت کی چیزاں رکھی پھر دے ہو۔ اللہ فرماندا ہے وجاءت سکرات الموت، جدوں موت دیاں سختیاں ہون گیاں اسی ادی روح نو روک کے اینوں دساں گے اے اوہی موت ہے، ذالک ما کنت منہ تحید، اے اوہی موت ہے جدا ذکر بھی تو نہیں سے سننا چاہتا، اے اوہی موت ہے جدا نام بھی تو نہیں سے سننا چاہتا، اے اوہی موت ہے جدے بارے گل ہی تو نہیں سے سننا چاہتا، اے اوہی موت ہے جدے تو نستا سے تے بھجدا سے تے کنیاں کتروں دا سے، او موت تیرے سامنے آ گئی ہے، بلا اپنے دولت مند یاراں نو، بلا اپنے ڈاکٹر حضرات نو، بلا انہاں ساریاں نو اور آ کے تینوں بچا لین، انج نہیں ہو سکدا۔ اللہ پاک نے قرآن کریم دے اور مقام تے اسے موت دا ذکر کیتا لوگوں، اللہ فرماندا ہے وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق، وقیل من راق، جدوں بندے دے اوتے سکرات موت آ جان، جدوں بندے تے موت دیاں سختیاں آ جان، لوکی کہندے نے کتھے وے راکی بندہ، یعنی دم کرن والا بندہ، حکیم حکمت دین والا، کتھے وے ڈاکٹر جلدی جلدی بلا کے لے کے آؤ، آ کے اسی اپنے بھرا نو بچا لئیے، آ کے اسی اپنے رشتہ دار نو بچا لئیے، کوئی آوے تے آ کے دم کرے تے ساڈا یار بچ جائے، کوئی آوے تے آ کے دم کرے تے ساڈا رشتہ دار بچ جائے، کوئی حکیم آوے تے آ کے نبضاں پھڑے تے ساڈا رشتہ دار بچ جائے، کوئی ڈاکٹر آوے تے آ کے انجیکشن لگاوے تے ساڈا یار بچ جائے، کوئی آوے تے آ کے نو مشینہ تے فٹ کرے تے ساڈا یار بچ جائے۔ اللہ فرماندا ہے اے تے اپنیاں کوششاں کر رہے ہوندے نے، وظن انہ الفراق، اے سن بھی رہا ہوندا ہے لیکن جواب نہیں دے سکدا، اے دیکھ بھی رہا ہوندا ہے لیکن جواب نہیں دے سکدا، اینو سارا کچھ پتہ لگ چکا ہوندا ہے، وظن انہ الفراق، اے ایسی موت چیز آ گئی ہے جدا ذکر میں نہیں سا سننا چاہتا، اے ایسی چیز آ گئی ہے جدے بارے میں سوچن بھی نہیں سا چاہتا، وظن انہ الفراق، اج بیوی تو جدا ہون دا وقت آ گیا ہے، وظن انہ الفراق، اج بھراواں تو جدا ہون دا وقت آ گیا ہے، وظن انہ الفراق، اج بچیاں نو کلیاں چھوڑن دا وقت آ گیا ہے، وظن انہ الفراق، اج اپنے یاراں نو اکیلے چھوڑن دا وقت آ گیا ہے، وظن انہ الفراق، اج کم شم ساری دنیا دی ہر شے چھوڑن دا وقت آ گیا ہے، تے پھر جدوں موت آ جائے اس بندے تے ترلے کر دے تے منتاں کر دے، کی ترلے تے منتاں کر دے، فیقول ربی لولا اخرتنی الی اجل قریب فاصدق واکن من الصالحین۔ اللہ فرماندا ہے جدوں اینو موت دیاں ساریاں سکرات اساں وکھا دتیاں، موت دیاں سختیاں اینو وکھا دتیاں، موت دے اوتے تاری ہو گئی، موت دے اوتے آ گئی، اودوں چیخاں مار مار کے آندا ہے، اودوں دھاڑی مار مار کے آندا ہے، اودوں رو رو کے آندا ہے ربی لولا اخرتنی، اللہ سونیا موت بھیجن تو تھوڑی دیر پہلے دس تے دیندا، اللہ سونیا موت ہون تو پہلے تھوڑی دیر پہلے خبر تے مل جاندی، اللہ سونیا مینوں مارن تو پہلے کسے قسم دی آگاہی تے علم تے ہو جاندا، لولا اخرتنی، تھوڑی جی مہلت تے مل جاندی، تھوڑا جہا وقت تے مل جاندا، تھوڑا جہا ٹائم تے مل جاندا، فاصدق واکن من الصالحین، دنیا دی جڑی جڑی دولت میں کٹھی کیتی ہے میں اللہ دے رستے چ خرچ کر کے آندا، واکن من الصالحین، توبہ بھی کر لیندا، معافی بھی
منگ لیندا توبہ بھی کر لیندا معافی بھی منگ لیندا تے اللہ سونیا تینوں راضی بھی کر لیندا اللہ فرماندا ہے اساں اینوں دسیا ہے کہ کائنات دے اندر اساں کدی بھی کسے نوں نہیں سی دسیا کہ کدوں موت آئے گی اساں تینوں کہندے رہے ساں تینوں زندگی دتی ہے اس وجہ تو تاکہ تو نیک عمل کر تو نیک عمل نہیں کیتے ہن کسے قسم دی کوئی مہلت نہیں ملنی ہن کسے قسم دا کوئی وقت نہیں ملنا ہن کسے قسم دی کوئی رعایت نہیں ملنی ہن کسے قسم دی کوئی چھوٹ نہیں ملنی لہذا بزرگوں نوجوانوں میں گزارش کر رہے ہوں پورے جملے دے اندر صرف دو ہی جملے اگر تہاڈے ذہن وچ بیٹھ جان پورے جملے وچوں اگر دو ہی جملے میرے ذہن وچ بیٹھ جان میں سمجھنا سمجھن واسطے بات کافی ہے موت ہر کسے تے آنی ہے لیکن کسے نوں نہیں پتہ کدوں آنی ہے کتھے آنی ہے یا کس حالت وچ آنی ہے یا کنج آنی ہے اپنی موت نوں اپنی اکھاں دے سامنے رکھو اپنی موت نوں ہر وقت یاد رکھیا کرو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے جلیل القدر صحابی اللہ دے محبوب پیغمبر دے شاناں تے قدراں والے صحابی اتنی بڑی شان تے عزت والے صحابی نبی پاک دے سامنے ایک دن حاضر ہوئے بیٹھے نے ایک فیصلہ آیا ہے نبی پاک نو آ کے لوگ کہنے لگے اللہ دے نبی ساڈا فیصلہ کر دیو نبی پاک نے فرمایا عمرو بن عاص کو کرواؤ فیصلہ حضرت عمرو بن عاص آکھنے لگے اللہ دے نبی تسی نبی ہو حاکم تسی ہو فیصل تسی ہو اللہ پاک نے تہانوں فیصلے کرن دا اختیار دیتا ہے تے تہاڈی موجودگی وچ میں کون ہوں نہ فیصلے کراں نبی پاک نے فرمایا اے عمرو بن عاص میرا دل کردا ہے فیصلہ تو کرے تیرا فیصلہ میرا فیصلہ ہوئے گا کر فیصلہ جناب حضرت عمرو بن عاص اتنی شان تے قدر والا صحابی ہے نبی پاک دی موجودگی وچ فیصلہ کیتا نبی پاک نے انہاں دے فیصلے نو اپنا فیصلہ آکھیا اے کون صحابی ہے جنہاں دا بیٹا بھی نبی پاک دا صحابی اور کاتب وحی ہے لوگوں نبی پاک دیاں حدیثاں لکھدا ہے حضرت عبداللہ اتنی شان تے قدر والا صحابی ہے خود کہندے ہوندے سن جدوں بندہ مرن لگدا ہے میں حیران ہاں کہ اپنی موت دی اس کیفیت نو اپنی زبان نال بیان کیوں نہیں کردا جدوں بندے تے موت دا وقت قریب آندا ہے پتہ تے لگ جاندا ہے احساس تے آ جاندا ہے کہ موت آن والی ہے لیکن میں حیران ہاں کہ اپنی موت دی کیفیت نو بیان کیوں نہیں کردا تے پھر ایسا وقت بھی آیا جناب عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ تے موت آن لگی ہے لوگوں سکرات موت تاری نے تھوڑی تھوڑی زبان ہل رہی ہے تھوڑی تھوڑی زبان ہل رہی ہے تھوڑی تھوڑی بات کر رہے ہیں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ قریب بیٹھے نے تے یاد کروان لگے عمرو بن عاص تسی کہندے ہوندے سو موت مرن والے بندے نو موت دی تھوڑی جی کیفیت بیان کر دینی چاہیے تاکہ زندہ لوگ دے تو عبرت حاصل کرن جدو دوگی تے بیان نہیں سن کر دے تسی دس دیو موت دی حالت تے کیفیت کیا ہوندی ہے نبی پاک دے صحابی حضرت عمرو بن عاص فرمان لگے وے ابن عباس انج لگدا ہے جویں اللہ دی ساری زمین خالی ہوے اس پوری زمین وچ کلا میں انج لگدا ہے جویں اللہ دی ساری زمین مٹیاں میٹ ہو چکی ہے ہر شے ختم ہو چکی ہے پوری زمین تے کلا میں تے آسمان سارا میں کلے عمرو بن عاص دے اوتے ڈگ پیا ہے ایڈا وڈا وزن ہے میرے سینے تے اتنی تکلیف ہے مینوں انج لگدا ہے جویں اج میرے اوتے جے موت جویں آ رہی ہے مینوں انج لگدا ہے جویں میرے اوتے آسمان ڈگ پیا ہوے ابن عباس جے تانوں موت دی شدت انج سمجھ نہ آوے تے پھر ایک اور طریقے سمجھ سوئی ہوے سوئی دے نکے دے وچوں جویں اونٹ نوں گزاریا جا رہا ہوے جتنی مشکل تے تکلیف والا او مرحلہ ہوندا ہے میرے تے جویں موت آ رہی ہے انج لگدا ہے مینوں انجی سوئی دے نکے وچوں جویں اونٹ نوں گزاریا جا رہا ہوے محترم سامعین کرام میں تواڈے سامنے بات پیش کر رہا ہوں اس بندے دی بات پیش کر رہا ہوں جڑا نبی پاک دی موجودگی وچ فیصلے کرے اس بندے دی بات پیش کر رہا ہوں جڑا نبی پاک دا صحابی ہے اس ہستی دی بات پیش کر رہا ہوں جنہاں بارے اللہ دے نبی جنت دیاں بشارتاں دے کے جان انہاں دے بارے پیش کر رہا ہوں جنہاں نوں جہنم تو آزادی دیاں خوشخبریاں اللہ دے نبی دے کے جان انہاں دے بارے میں بات پیش کر رہا ہوں جنہاں دے بارے اللہ دا قرآن آکھے رضی اللہ عنہم ورضوا جنہاں دیاں شاناں رب اپنے قرآن وچ بیان کرے انہاں دی بات پیش کر رہے ہوں اے انہاں ہستیاں دی موت تے اتنی شدت آئی ہے تہاڈی میری موت دا کیا حال ہوئے گا تہاڈے میرے حالت موت کیسی ہوئے گی اپنی موت دی فکر کرو لوگو کسے وقت بھی موت آ سکتی ہے کسے حال اندر بھی موت آ سکتی ہے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام کل نفس ذائقۃ الموت ہر جان نے موت دا ذائقہ چکھنا